السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تمام اکابرین اور جید علماء کی پرانی نایاب تقاریر اور یوٹیوب پر پہلی مرتبہ قرآن پاک کا ترجمہ پنجابی اشعار میں سننے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب ضرور فرمائیں۔ اللہ ذوالجلال نے کرنی ہے نا آؤ نا جیڑا رب نے او جنت دے اندر محل عطا کرنے نے، اللہ ذوالجلال نے جیڑے پاکیزہ ٹکانے عطا کرنے نے اس جنت دے اندر اے میرے تیرے والیاں گلیاں تے نہیں ہون گیا، کتے ٹوٹیاں نے کتے گندا پانی کھڑا ہے، اسی آنے چلو کوئی گل نہیں چلے جانے دنیا دی زندگی جو گزارنی ہے، پر اس جنت دے اندر اللہ ذوالجلال نے جڑے مینوں تینوں مکان عطا کرنے نے اور جڑے محل عطا کرنے نے اور جڑیاں کوٹھیاں عطا کرنیاں نے او جڑے شاہی محل اللہ ذوالجلال نے عطا کرنے نے، پتہ ہے کیویں نے ایتھے تے تو سوچدا رہنا میں اپنے مکان دے اندر گرمی دا موسم آ گیا اے سی لگا لا، اے سردی دا موسم آیا میں ہیٹر دا انتظام کر لا، پر اللہ ذوالجلال دی قسم دے اللہ نے کی کرنے آواز آندی ہے وعد اللہ الذین وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ومساکن طیبۃ فی جنات عدن ورضوان من اللہ اکبر ذالک هو الفوز العظیم۔ ترجمہ کیا ترجمہ سنو تے کھلکھلا جاؤ۔ اللہ فرماتے نے وعد اللہ المؤمنین والمؤمنات، دنیا دے لوگوں میں رب نے مومن مرداں دے نال وعدہ کرنے آئے مومنہ عورتاں دے نال وعدہ کر لیا، کہنا وعدہ اللہ کیتا ہے فرمایا جنات میں رب انہاں نوں محل عطا کر دیواں گا، میں رب انہاں نوں بغات عطا کر دیواں گا۔ اللہ محل کیویں دے نقشہ کیویں دا بنیا ہے اللہ فرماندے نے تجری من تحت الانہار، اس محل دے اندر انہاں باغات دے اندر انہاں دے تھلے دودھ دیاں نہراں چل دیاں نے، انہاں دے تھلے شہد دیاں نہراں چل دیاں نے، انہاں دے تھلے شراب طہور دیاں نہراں چل دیاں نے خالدین فیہا۔ اللہ دنیا تے ایک بندہ محل بنا لیندا ہے، بڑے پیسے خرچ کردا ہے، آخر ایک وقت ہوندا ہے اس دنیا تو موت دا جام پی لیندا ہے، محل چھڈ جاندا ہے۔ اللہ اے محل بھی عارضی ہوئے گا۔ اللہ فرماندے نے نا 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 میرا قرآن پڑھیا کر، میرے قرآن نو سمجھیا کر، خالدین فیہا او جڑا میں محل عطا کرنا اس محل دے وچوں تو تے آپ بھی نہیں جائے گا، اس محل دے وچوں کوئی قبضہ کرنے والا تیرے کولوں کھو نہیں سکے گا، اس محل دے وچوں کوئی تینوں کڈ نہیں سکے گا۔ ومساکن طیبۃ، گجراں والیو اے گجراں والے دیاں گلیاں تے نہیں گندا پانی پیراں تے لگدا اے، گندا پانی کپڑیاں تے لگدا اے پیا، اے گندے پانی دیاں گلیاں اللہ فرماندے نے ومساکن طیبہ میں اوتھے پاکیزہ تانوں جگہ عطا کر دینی ہے فی جنات عدن، جنت عدن میں عطا کر دینی ہے، تے نال ایک ہور تانوں بڑی وڈی خوشخبری دینی ہے ورضوان من اللہ اکبر،
व रिज़वानुम मिनल्लाहि अकबर। और गुजरां वालियो अज ते आए जे असी जुमा वक्त ते पढ़ लईए किते अल्लाह साडे ते राजी हो जाए, नमाज पढ़ दियो अल्लाह राजी हो जाए, रोजे रख दियो रब राजी हो जाए, सदका खैरात कर दियो रब राजी हो जाए। और जेड़ा भी नेकी वाला काम कर दियो इको ही सोच रब राजी हो जाए। पर जदों उथे जाना अल्लाह ऐलान कर रहे ने व रिज़वानुम मिनल्लाहि अकबर। और मेरे ओ बंदियो, मेरे ओ बंदियो ते मेरी ओ बंदियो, और मैं जदों महल दे देने ओ जन्नत दे अंदर सब तो बड़ी खुशखबरी तुहाडे वास्ते ए होएगी कि मैं रब ऐलान कर देवांगा और मेरे ओ बंदे ओ मैं तुहाडे सारेयां ते राजी हां, मैं आप ऐलान कर देंगा। इत्थे ते तुसी दुनिया ते सोचदे हो पता नहीं अल्लाह राजी है कि नहीं, क्यों जी इवें ही है ना। पर जन्नत के अंदर अल्लाह फरमानगे ओ मेरे बंदे मैं रब राजी। और कुरान दा दूसरा मुकाम लाकिन्निल्लज़ीना तक़ौ रब्बहुम लहुम गुरफुम मिन फौकिहा गुरफुम मबनिया तजरी मिन तहतिहल अनहार वअदल्लाह ला युखलिफुल्लाहुल मियाद। अल्लाह जुल जलाल फरमाते ने कि मैं मंजर दर मंजर, एक मंजर, दो मंजिला, तीन मंजिला, पांच मंजिला, मैं अल्लाह 10 मंजिला 20 मंजिला और जन्नत के अंदर महल देवांगा। इन्हें आला तो आला होंगे, उन्हां दे थल्ले नहरां चलदियां होणगियां। और अल्लाह जुल जलाल फरमाते ने मैं रब ने जेड़ा वादा कीता है और दुनिया वाले तुहाडे वादे ते नहीं, मस्जिद के अंदर वादा कर लिया, बाहर निकल के वादा तोड़ दिता है। किसी दे नाल कोई वादा कीता है बाहर वक्त दे नाल ओनू तोड़ दिता है। अल्लाह फरमाते ने मेरे बंदे मैं रब ने जन्नत दा वादा कीता कदी तोड़ नहीं सकांगा। और उस जन्नत दे अंदर जेड़ी जन्नत दे अंदर इस्तिकबाल कीता जाना अल्लाह नसीब कर दे। ए रब ने ना कुरान दे अंदर जगह जगह ते उस जन्नत दा तस्करा कीता है। ते आओ जरा जन्नत दे अंदर जदों बंदा जाएगा अल्लाह नसीब करे जिवें दी आमीन आंदे ना ते मैनूं लगदा तुसीं आलम चौक भी नहीं जाना, इस तो अगे भी जान की हिम्मत नहीं होनी। इन्नी सुस्ती, इन्ने कमजोर ईमान वाले अल्लाह उस जन्नत का दाखिला नसीब फरमा दे। ते जिन्हां दा उधर नहीं ना जान नूं दिल करता वो दूजे महल्ले जाना चाहते ने। मैं फिर भी दुआ करना अल्लाह इन्हां नूं उस महल्ले कोलों भी बचा ले। जन्नत के अंदर जाना ते हालात की ने, जन्नत के अंदर जाना मंजर की बने कुरान ऐलान करता है। अल्लाह फरमाते ने व बशिरिल्लज़ीना आमनू व आमिलुस्सालिहाति अन्ना लहुम जन्नातिन तजरी मिन तहतिहल अनहार कुल्लमा रुज़िकू मिनहा मिन समरतिर रिज़्क़ा कालू हाज़ल्लज़ी रुज़िक़ना मिन क़ब्लु व उतूबी मुतशाबिहा व लहुम फ़ीहा अज़वाजुम मुतहहरा व हुम फ़ीहा ख़ालिदून। दुनिया दे 2 नंबर फल खा खा के और स्प्रे वाले
کیمیکل والے پھل کھان والے ہو اور ملاوٹ والا دودھ پین والے ہو ملاوٹ والی دہی کھان والے ہو اللہ اعلان کر رہے ہیں وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا اللہ ذوالجلال فرما رہے ہیں میرے انہاں بندیاں نو خوشخبریاں دے دیو اور جڑے ایمان لے آئے جڑے روزے رکھ رکھ کے تھک گئے نے قرآن پڑھ پڑھ کے تھک گئے نے اور نماز پڑھ پڑھ کے تھک گئے نے میں رب اعلان کر رہا ہوں میں تہاڈیاں تھکاوٹاں دور کر دیواں گا کنے وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا انہاں ایمان والے واسطے خوشخبری السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمد وسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب ارحمهما كما ربياني صغيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا
حتی اذا جاؤوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين. سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس آیہ مبارکہ نو میں اس وقت خطبہ جمعہ کے اندر تلاوت کیتا اے مقام عالی شان اللہ مالک الانلام ذوالجلال والاکرام دی مقدس کتاب دا 24واں پارہ پارے دا رکو 5واں سورت دا نام سورہ زمر سورت دا رکو 8واں اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے مکہ معظمہ وچ نازل فرمایا. صاحبو بزرگو میرے ہم سفر ہم اثر نوجوان بھائیوں، میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، آج رمضان المبارک دا چوتھا خطبہ جمعہ اور گزشتہ خطبہ جمعہ دے اندر میں بڑے اختصار نال تواڈی خدمت دے اندر صاحب جہنم یعنی کہ جہنمیاں دے حالات دا بڑے اختصار نال تذکرہ کر چکے ہیں. اور آج دے عظیم الشان خطبہ جمعہ دے اندر میں اس دے اپوزٹ ایک پہلو نو بیان کرنا چاہنا. ذرا تصور فرمانا اس مسافر دا جیڑا دنیا دی کٹھن راواں دے اندر کنڈیاں تو بچدا رہیا، اینی شدت دی سرگرمی دے اندر سجدے دی ٹھنڈک نو تلاش کردا رہیا. جس مسافر نے اپنی خواہشات دے طوفان نو احکام الہی دی کشتی دے اندر نہیں چھڈیا، بلکہ تھک ہار کے نا اور بندہ منزل دے قریب پہنچ گیا اور کائنات دا سب
بندہ میزبان اس مسافر دا استقبال کیویں کرے گا؟ یہ دنیا دا نظام ہے نا کہ جدو کوئی بندہ کوئی علاقہ فتح کر کے واپس اپنے ملک دے اندر آندا ہے، فاتح بن کے آ جاندا ہے، او دے رستے دے اندر نا سرخ کلیم بچھایا جاندا ہے، او دے اُتے پھول سٹے جاندے نے، لیکن قربان جاواں اس رب ذوالجلال تو جنہیں اپنے اینا وفادار بندے آندے استقبال دا ایسا طریقہ تیار کر چھڑے ہے کہ جیڑی چمک جیڑی ہے سورج کے سامنے ماند پہ جائے، اور جیڑی خوشبو ہے جیڑی ہے نا ایدے نال عرش برید او مقام مہک اٹھے۔ حضرات آج دے اس خطبہ جمعہ دے اندر جاگ کے ہوشیار ہو کے بیٹھے آجے، اور میں اس منظر کشی کرنا چاہنا کہ جدوں عرش الہی تو فرشتے جیڑے نورانی رب دے نے نا او اینا بندیاں نو سلامیاں دین واسطے آن گے، اور جنت دے دروازے کھول جان گے، اور جنت دے دروازے آتے جیڑے اللہ نے فرشتے مقرر کیتے نے وہ اونا بندیاں دا انتظار کرن گے، ویلکم کہیں گے، اہلاً سہلاً مرحبا کہیں گے، خوش آمدید کہیں گے، اور اینی پاکیزہ آواز گونجدی ہوئے گی۔ آج جیڑے روزے رکھ کے تھک گئے نے نا، قرآن دیاں تلاوتاں کر کے تھک چکے نے، نفل پڑھ کے قیام کر کے رات نو قیام اللیل کر کے رات نو قرآن دی تلاوت کر کے جنہاں نے تھکن محسوس کر لیے آندے نے تھک گئے ہیں، انہاں نو اے تھکاوٹ مٹا دیتی جائے گی، اور انہاں دا تذکرہ کسی عام مہمانی دے اندر نہیں ہوئے گا، بلکہ رب العالمین نے نا انہاں بندیاں دا تذکرہ اور استقبال اس انداز دے اندر کرنا ہے۔ اے مہمان آ رہے نے، میرا تیرا مہمان ہوندا ہے، اسی اودا استقبال کرنے آ جنہاں نے روزے رکھ کے نمازاں پڑھ کے رب دے مہمان بنے نے، تھکاوٹاں ہو گئیاں نے، آ گئے نے رب دے سامنے، اور انہاں دا تھکاوٹ دا اتارن دا انداز کی ہے او ذرا غور کر لے آجے۔ اللہ فرماندے نے اے میرے پیغمبر محمد، اچھی کہہ دیو صلی اللہ علیہ وسلم، سونیا اے جڑے میرے بندے نے تھک گئے نے روزے رکھ کے، اے میرے بندے تھک گئے نے نمازاں پڑھ کے، سونیا اے میرے بندے تھک گئے نے قرآن دیاں تلاوتاں کر کے، تے سونیا ہن کی اللہ فرماندے نے سلام علیکم سلام علیکم طبتم فادخلوها خالدین۔ آئے نے نا تے میزبان دے کول پہنچ چکے نے، اللہ فرماندے نے سلام علیکم، رب دے فرشتے بھی آندے نے سلام علیکم، اور گجراں والیو تہاڈا مہمان دروازے تے آ جائے او دا استقبال بڑا چنگا کر دے جے، او دے گھر دے اندر پھلاں دے ہار پاں دے جے،
ਉਹਦੇ ਉੱਤੇ ਫੁੱਲਾਂ ਦੀਆਂ ਪੱਤੀਆਂ ਨਛਾਵਰ ਕਰਦੇ ਜੇ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਆਪਣੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਖੜਿਆਂ ਕਰ ਦਿੰਦੇ ਜੇ ਪਲੇਟ ਦੇ ਅੰਦਰ ਫੁੱਲਾਂ ਦੀਆਂ ਪੱਤੀਆਂ ਰੱਖ ਕੇ ਆਂਦੇ ਜੇ ਬੇਟਾ ਐ ਮੇਰਾ ਖਾਸ ਮਹਿਮਾਨ ਆਇਆ ਇਹਦਾ ਇਸਤਕਬਾਲ ਕਰਿਆ ਜੇ ਇਹਦੇ ਉੱਤੇ ਫੁੱਲਾਂ ਦੀਆਂ ਪੱਤੀਆਂ ਸੁੱਟਦੇ ਆ ਜੇ ਇਹ ਮੈਂ ਤੇ ਤੂੰ ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਕਰਦੇ ਕਿ ਚੀਫ ਗੈਸਟ ਆ ਰਿਹਾ ਉਹਦਾ ਇਸਤਕਬਾਲ ਨਾ ਕਰੀਏ ਪਰ ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਦੀ ਕਸਮ ਦੇ ਇਹ ਜਿਹੜੇ ਰੱਬ ਦੇ ਮਹਿਮਾਨ ਨੇ रब दी जन्नत दे अंदर जान वाले ने और दुनिया दे अंदर दे एक मजलस दे अंदर एक महफल दे अंदर एक इदारे दे अंदर एक प्रोग्राम दे अंदर एक ही चीफ गेस्ट होया कर दे पर मैं सदके ते कुर्बान जावा अल्लाह जुल जलाल ने अपने इन्हां मोमन बंदियां दा इस्तकबाल करना जन्नत दा दाखिला अता करना अल्लाह सानू सारियां नू नसीब कर देवे उच्चे आमीन कह दियो अल्लाह साडे नसीब विच फरमा देवे अल्लाह सानू जहन्नम दी अग दे कोलों बचा ले रहमत मस्जिद दे विच आन वालिओ रब दियां रहमतां दा नज़ूल हुंदा जे अल्लाह जुल जलाल फरमांदे ने और जेड़े मेरे मेहमान ने और जेड़े मेरे चीफ गेस्ट ने मेरे इस अज दे मजलस दे अंदर मेरे अज इस अज दे प्रोग्राम दे अंदर मेरी अज दी इस नशस्त दे अंदर मेरी अज दी इस खूबसूरत मीटिंग दे अंदर कोई एक बंदा चीफ गेस्ट नहीं है और जिन्ने नेक अमल करके आए ने और जिन्हां ने रोजे रखे ने नमाज़ां पढ़ पढ़ के अपने रब नू राजी कीता और जिन्हां ने कुरान पढ़ पढ़ के अपने रब नू राजी कर ले आए और मैं सदके ते कुर्बान जावा मेरी तेरी मजलिस दे अंदर एक चीफ गेस्ट है पर रब दे सामने जेड़ा रब दी जन्नत दे अंदर जान वाला अगर कोई 8 साल दा वो भी चीफ गेस्ट बन के आ रहे है अगर कोई 12 साल दा वो भी चीफ गेस्ट बन के आ रहे है अगर कोई 18 साल दी उम्र वाला वो भी चीफ गेस्ट बन के आ रहे हैं अगर कोई 40 साल दी उम्र वाला वो भी चीफ गेस्ट बन के आ रहे हैं जे अगर कोई 60-70 साल वाला वो दुनिया तो गया है वो भी चीफ गेस्ट बन के आ रहे हैं और अल्लाह जुल जलाल ने फिर उन्हां दे वास्ते की कीता है ओ जेड़ी मेहमान नवाजी अल्लाह जुल जलाल ने करनी है ना आओ ना जेड़ा रब ने ओ जन्नत दे अंदर महल अता करने ने अल्लाह जुल जलाल ने जेड़े पाकीज़ा ठिकाने अता करने ने उस जन्नत दे अंदर ऐ मेरे तेरे वालियां गलियां ते नहीं होणगियां किते टुटियां ने किते गंदा पानी खड़ा है असी आने चलो कोई गल नहीं चले जाने आ दुनिया दी जिंदगी जो गुजारनी है पर उस जन्नत दे अंदर अल्लाह जुल जलाल ने जेड़े मैनू तेनू मकान अता करने ने और जेड़े महल अता करने ने और जेड़ियां कोठियां अता करनियां ने ओ जेड़े शाही महल अल्लाह जुल जलाल ने अता करने ने पता किवें ने इत्थे ते तू सोचदा रहना मैं अपने मकान दे अंदर गर्मी दा मौसम आ गया एसी लगा ला ऐ सर्दी दा मौसम आया मैं हीटर दा इंतजाम कर ला पर अल्लाह जुल जलाल दी कसम दे अल्लाह ने की करने आवाज आंदी है वादल्लाहुल लज़ीना वादल्लाहुल मुमिनीना वल मुमिनात जन्नातिन तजरी मिन तहतिहा अनार खालिदीन फीहा व मसाकिन तय्यबतन फी जन्नाति अदनिन व रिज़वानुम मिनल्लाहि अकबर ज़ालिका हुवल फौज़ुल अज़ीम। तर्जमा किए
ترجمہ سنو تے کھلکھلا جاؤ. اللہ فرماتے نے وعد اللہ المؤمنین والمؤمنات. دنیا دے لوگوں میں رب نے مومن مرداں دے نال وعدہ کرنے آئے, مومنہ عورتاں دے نال وعدہ کر لیا. کہنا وعدہ اللہ کیتا ہے, فرمایا جنات میں رب انہاں نو محل عطا کر دیواں گا, میں رب انہاں نو بغات عطا کر دیواں گا. اللہ محل کیویں دے, نقشہ کیویں دا بنیا ہے. اللہ فرماندے نے تجری من تحتہا الانہار, اس محل دے اندر انہاں باغات دے اندر انہاں دے تھلے دودھ دیاں نہراں چل دیاں نے, انہاں دے تھلے شہد دیاں نہراں چل دیاں نے, انہاں دے تھلے شراب طہور دیاں نہراں چل دیاں نے. خالدین فیہا, اللہ دنیا تے ایک بندہ محل بنا لیندا ہے, بڑے پیسے خرچ کردا ہے, آخر ایک وقت ہوندا ہے اس دنیا تو موت دا جام پی لیندا ہے, محل چھڈ جاندا ہے. اللہ اے محل بھی عارضی ہوئے گا. اللہ فرماندے نے نا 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 میرا قرآن پڑھیا کر, میرے قرآن نو سمجھیا کر. خالدین فیہا, او جڑا میں محل عطا کرنا اس محل دے وچوں تو تے آپ بھی نہیں جائے گا, اس محل دے وچوں کوئی قبضہ کرنے والا تیرے کولو کھو نہیں سکے گا, اس محل دے وچوں کوئی تینوں کڈ نہیں سکے گا. وَمَسَاكِنَ طَيِّبَةً, گجراں والیو اے گجراں والے دیاں گلیاں تے نہیں گندا پانی پیراں تے لگدا اے, گندا پانی کپڑیاں تے لگدا اے پیا, اے گندے پانی دیاں گلیاں. اللہ فرماندے نے وَمَسَاكِنَ طَيِّبَةً, میں اوتھے پاکیزہ تانوں جگہ عطا کر دینی ہے. فی جنات عدن, جنت عدن میں عطا کر دینی ہے. تے نال ایک ہور تانوں بڑی وڈی خوشخبری دینی ہے, وَرِضْوَانٌ مِّنَ اللَّهِ أَكْبَرُ, وَرِضْوَانٌ مِّنَ اللَّهِ أَكْبَرُ. اور گجراں والیو آج تے آئے جے اسی جمعہ وقت تے پڑھ لئیے کتے اللہ ساڑھے تے راضی ہو جائے, نماز پڑھ دے ہو اللہ راضی ہو جائے, روزے رکھ دے ہو رب راضی ہو جائے, صدقہ خیرات کر دے ہو رب راضی ہو جائے. اور جیڑا بھی نیکی والا کام کر دے ہو کوئی سوچ رب راضی ہو جائے. پر جدو اوتھے جانا اللہ اعلان کر رہے وَرِضْوَانٌ مِّنَ اللَّهِ أَكْبَرُ. اور میرے او بندیو, میرے او بندیو تے میری او بندیو, اور میں جدو محل دے دینے او جنت دے اندر سب تو بڑی خوش خبری تہاڈے واسطے اے ہوئے گی کہ میں رب اعلان کر دیواں گا اور میرے او بندیو میں تہاڈے سارے تے راضی ہاں, میں آپ اعلان کر دیاں گا. ایتھے تے تسی دنیا تے سوچ دے ہو پتہ نہیں اللہ راضی ہے کہ نہیں, کیوں جی ایویں ہی ہے نا. پر جنت دے اندر اللہ فرمان گے اور میرے بندے میں رب راضی. اور قرآن دا دوسرا مقام لیکن الذین اتقوا ربهم لهم غرف من فوقها غرف مبنیہ تجری من تحتها الانہار وعد اللہ لا يخلف اللہ المیعاد. اللہ ذوالجلال فرماتے ہیں کہ میں منزل در منزل, ایک منزل, دو منزلہ, تین منزلہ, پانچ منزلہ, میں اللہ 10 منزلہ 20 منزلہ اور جنت دے اندر محل دیواں گا. انہیں آلہ تو آلہ ہونگے, انہاں دے تھلے نہراں چل دیاں ہونگیاں. اور اللہ ذوالجلال فرماتے ہیں میں رب نے جڑا وعدہ کیتا ہے اور دنیا والے تہاڈے وعدے تے نہیں, مسجد دے اندر وعدہ
कर लिया, बाहर निकल के वादा तोड़ दिता है। किसी दे नाल कोई वादा कीता है, बाहर वक्त दे नाल ओनू तोड़ दिता है। अल्लाह फरमाते ने मेरे बंदे मैं रब ने जन्नत दा वादा कीता कदी तोड़ नहीं सकांगा। और उस जन्नत दे अंदर जेड़ी जन्नत दे अंदर इस्तिकबाल कीता जाना अल्लाह नसीब कर दे। ए रब ने ना कुरान दे अंदर जगह जगह ते उस जन्नत दा तस्करा कीता है। ते आओ जरा जन्नत दे अंदर जदों बंदा जाएगा अल्लाह नसीब करे। जिवें दी आमीन आंदे ना ते मैनूं लगदा तुसीं आलम चौक भी नहीं जाना, इस तो अगे भी जान की हिम्मत नहीं होनी। इन्नी सुस्ती, इन्ने कमजोर ईमान वाले अल्लाह उस जन्नत का दाखिला नसीब फरमा दे। ते जिन्हां दा उधर नहीं ना जान नूं दिल करता वो दूजे महल्ले जाना चाहते ने। मैं फिर भी दुआ करना अल्लाह इन्हों उस महल्ले को भी बचा ले। जन्नत के अंदर जाना ते हालात की ने, जन्नत के अंदर जाना मंजर की बने कुरान ऐलान करता है। अल्लाह फरमाते ने वा बशिरिल्लज़ीना आमनू व आमिलुस्सालिहाति अन्ना लहुम जन्नातिन तजरी मिन तहतिहल अनहार कुल्लमा रुज़िकू मिनहा मिन समरतिर रिज़्क़ा कालू हाज़ल्लज़ी रुज़िक़ना मिन क़ब्लु व उतूबी मुतशाबिहा व लहुम फ़ीहा अज़वाजुम मुतहहरा व हुम फ़ीहा खालिदून। दुनिया के 2 नंबर फल खा खा के और स्प्रे वाले केमिकल वाले फल खाने वाले हो और मिलावट वाला दूध पीने वाले हो, मिलावट वाली दही खाने वाले हो। अल्लाह ऐलान कर रहे ने व बशिरिल्लज़ीना आमनू। अल्लाह जुल जलाल फरमा रहे ने मेरे इन्हां बंदियां नूं खुशखबरियां दे दिओ और जेड़े ईमान ले आए, जेड़े रोजे रख रख के थक गए ने, कुरान पढ़ पढ़ के थक गए ने और नमाज पढ़ पढ़ के थक गए ने। मैं रब ऐलान कर रहा मैं तुहाडियां थकावटां दूर कर देवांगा। किने व बशिरिल्लज़ीना आमनू उन्हां ईमान वालियां वास्ते खुशखबरियां ने व आमिलुस्सालिहाति ते जेड़े नेक अमाल करते ने उन्हां वास्ते की खुशखबरी है। अन्ना लहुम जन्नातिन मैं रब ने इहदे बदले दे अंदर ईमान दे बदले दे अंदर नेक अमाल दे बदले दे अंदर मैं रब ने जन्नत तैयार कर दी है। तजरी मिन तहतिहल अनहार उस जन्नत दे थल्ले दुध दियां नहरां चलदियां ने, उस जन्नत दे थल्ले शहद दियां नहरां चलदियां ने, उस जन्नत दे थल्ले शराबे तहूर दियां नहरां चलदियां ने। उस जन्नत दे अंदर अल्लाह जुल जलाल फरमाते ने एक बंदे दा दिल करता है जन्नत दे अंदर चला गया, जन्नती नवाब बन के बैठा, जन्नत दे अंदर बैठा। ये बंदा सोने दे तकिए दे नाल टेक ला के बैठा, इधर निगाह ऊपर चुकदा, सामने नजर आंदा, नाले बंदे दा दिल करदा पिया मेरा दिल करदा मैं ऐ सेब खा लवां। अल्लाह जुल जलाल फरमाते ने इधर एदी ख्वाहिश पैदा होएगी मैं रब एदे मुंह दे करीब कर देवांगा, इनू
हथ नहीं लाना पैगा, हथ दे अंदर नहीं फड़ना पैगा, इनू धोना नहीं पैगा, इनू कटना नहीं पैगा। इधर बंदे दी ख्वाहिश है मैं सेब खावा, सेब मुंह दे करीब आ जाएगा। बंदे दी ख्वाहिश है वे मैं अंगूर खा लवा, अंगूर खाना चाहना। इधर दिल दे अंदर तमन्ना मुंह दे करीब आ जाएगा। इधर दिल करता केला मिल जाए, अंगूर मिल जाए, मौसमी मिल जाए, मैनू फ्रूट मिल जाए। इधर तमन्ना करेगा, अल्लाह पेश कर देंगे तो की होएगा? कुल्लमा रुज़िकू मिना मिना समरतिर रिज़्क़ा, जदों ये फल मंगेगा मैं फल दे देवांगा, ये बंदा खाएगा। ते ये बंदा आखेगा कि कालू हाज़ल्लज़ी रुज़िक़ना मिन क़ब्ल, बंदा आखेगा अल्लाह आ सेब का हाफजाबाद रोड तो खरीदे अस, अल्लाह रंग तो होवेगा ही है, केला हाफजाबाद रोड तो खरीदे है, रंग ओ ही लगता है। अंगूर खरीदे सी, रंग ते ओ ही है। अल्लाह फरमाएंगे मेरे बंदे वातू भी मुतशाबिहा, तेरियां अखां धोखा खा रही ने, रंग ओदे नाल मिलदा पर एक बारी खा के वेख ते सही, और दुनिया दे दुख सारे ही भुल जाएगा, सारी मिलावट फ्रूट दी भुल जाएगा, और सारे केमिकल भुल जाएगा। तो की होएगा? ये नहीं अजकल की है, बाप 2 किलो सेब ले आया ते गाड़ी सलीम दा की होया, उसे दिन ही मुक गए ने, दूजे दिन बच्चे मंगते ने ते बाप आंदा पुत्र वो पैसे क्यों जी, वो एवं ही है कि नहीं, पुत्र इंतजार कर ले आ गया। ते जन्नत दे अंदर अल्लाह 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 फरमांदे ने वाफाकियातिन कसीरा, क्या दो सुभान अल्लाह, वफाकिहतिन कसीरा ला मक़तूअतिन वला ममनूआ। अल्लाह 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 फरमांदे ने तुहाडियां मंडियां विच मुक जांदा है फल, तुहाडे मुल्क विच फल मुक जांदा है। वफाकिहतिन कसीरा, मैं रब दी जन्नत दे अंदर फल ना होएगा, और कदी मुक नहीं सकेगा। ला मक़तूअतिन वला ममनूआ, इधर बाप ने ले आके फ्रिज विच रखिया, बच्चे ने एक पीस कट के खा लिया, दूजा खा लिया, फिर कड्डन जांदा है, मां आंदी है खबरदार हुण कट के ना ले आई, बाप आंदा है खबरदार अगे ना खा ले आई। ते कयामत दे दिन जन्नत दे अंदर ला मक़तूअतिन वला ममनूआ, किसे बंदे नू रोकया नहीं जाएगा, किसे बंदे नू टोकया नहीं जाएगा। ते बंदा जदों जन्नत दे अंदर जाएगा, वसीकल्लज़ीना तक़ऊ रब्बहुम इलल जन्नति ज़ुमरा, ये सारे बंदे जन्नत के दरवाजे ते आ जाएंगे। हत्ता इज़ा जाऊहा फुतिहत अबवाबुहा व क़ाल लहुम ख़ज़नतुहा सलामुन अलैकुम सलामुन अलैकुम। जन्नती आया जन्नत के दरवाजे थे, किथे? जन्नत के दरवाजे ते आया ते अल्लाह ने नूरानी फरिश्ते जिन्हां ने कोई गलती कदी कीती, कोई गुनाह नहीं किया, उन्होंने तुहाडे इस्तकबाल वास्ते खड़ा कर दिता है। और तुहाडा चीफ गेस्ट आए ना ते फुल्लां दीयां पत्तियां ओहदे ते निशावर कीतियां जांदियां ने ते फुल्लां दे हार पाए जांदे ने, ते इधर रब दे फरिश्ते आंदे ने सलामुन अलैकुम, ओए आने वाले तुहाडे ते सलामतियां होन, आहलन व सहलन मरहबा। ते नाल की कहणगे तिबतुम
پہلے سلام کہیں گے، تہاڈا استقبال کرن گے، پھر آکھیں گے ہن اندر چلے جاؤ، طبتم فادخلوها خالدین، ہن بن جاؤ اندر جنت دے، تے ہن تسی کدی نکل سکدے، کدی تہاڈا ایتھے ٹائم مکنا، دنیا تے نظام ہے نا، ایک جنت رضا خانیاں بنائی، ایک جنت دنیا تے قادیانیاں بنائی، اور قادیانیاں نے جنت بنائی ربوے دے اندر، تے رضا خانیاں نے جنت بنائی پاک پتن دے اندر، تے رضا خانی جنت وچ وڑن لگدا ہے، تے رب دی جنت دے اندر سلام علیکم، تواڈے تے سلامتی ہوئے، رضا خانی جنت وچ وڑن لگدا تے ڈانگن علیکم، وڑدیاں وی ڈانگاں تے نکلدیاں وی، کیوں جی پتہ جی نا پیندیاں نے کہ نہیں؟ اب بولو جی تہانوں نہیں پئیاں پتہ تے ہے جی نا، ویسے جی پئیاں ہوندیاں نا پاسے بھجے ہوندے تے تہانوں بڑا یقین ہونا سی، اے دنیا دی میری تیری جنت بنی، رضا خانیاں دی پاک پتن بشتی موری، تے قادیانیاں دی ربوے دے اندر، او بھی بڑھدیاں بھی ڈانگاں تے نکلدیاں بھی، تے جیڑی جنت دا میں راہ دسنا چاہنا، سلام علیکم طبتم فادخلوها خالدین، اللہ فرمان کے فرشتے انہوں سلام کرو، تانوں جڑے تانوں تے مینوں ایمان والیاں نیک اعمال والیاں اللہ اس جنت تے لے کے جائے گا، تے کسے فرشتے دے ہاتھ وچ ڈانگ ہونی کی ہوئے گا سلام علیکم، اور تواڈے تے سلامتی ہوئے، اللہ اللہ، اور اے دنیا نا، دنیا دے اندر وما تشاءون الا ان یشاء اللہ رب العالمین، دنیا دے اندر میری مرضی نہیں بلکہ عرش والے رب دی مرضی چل دی ہے، کیوں جی دنیا تے مرضی کی نہیں چل دی ہے، اور بولو کہ تواڈے جو کسی نہیں چلتی، اور دنیا دے اندر قرآن آندا ہے مرضی چلتی ہے، تمنا چلتی ہے، خواہش چلتی ہے، عرش والے رب نہیں چلتی، تے جدو جنت میں جانا ہے نا، اللہ اللہ خدا دی قسم ہے، کبھی قرآن کا ترجمہ پڑھو تے گل سمجھ میں آ جائے، ایتھے کوئی ترجمے کی کلاس نہیں چلتی، کھاری صاحب ہائے بد نصیبی، بد نصیبی، بد نصیبی، اسی سب کچھ کر رہے ہیں پر قرآن کا ترجمے دے نیڑے نہیں جاتے، کوئی ایڈی بد نصیبی، اللہ قرآن کا ترجمہ پڑھنے والا بنا دے، اے اصل وجہ کہ تمہیں قرآن کی سمجھ نہیں آتی، ترجمہ پڑھو گے، بولو میں چندہ کٹھا کر لگا، پڑھو گے کیڑا کیڑا رب نے وعدہ کر کے کہ اج تو میں ترجمہ پڑھا گا، ہاتھ کھڑا کرو جڑا قرآن کا ترجمہ پڑھے گا، تہاڈا نہیں دل کرتا، شرم آتی ہے، وہ ترجمہ پڑھن دے معاملے جب بے شرم بننا پہ تو بن جاؤ، شرم دا زیور لا دیو، قرآن اندر دنیا تے مرضی چلتی ہے تے عرش والے رب دی چلتی، تے جنت دے اندر ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون نحن اولیاؤکم
فی الحیات الدنیا وفی الآخرہ وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ نُزُلًا مِّنْ غَفُورٍ رَحِيمٍ۔ دنیا تے میری تیری مرضی چل سکتی، دنیا تے مرضی رب دی، تے جدو جنت دے اندر جانا ہے اللہ آپ اعلان کر رہے ہیں اب میری تیری محنت دا مول رب پان لگا جے۔ اج دے بارے میں آنا قرآن پڑھیا کرو، ترجمہ پڑھیا کرو، قرآن نو سمجھیا کرو، اور پھر پتہ لگے اسی دنیا تے کی لین آئے ہاں، اسی دنیا تو کی لے کے جانا ہے، اور دنیا تے مرضی چل دیے تے رب دی۔ تے جدو جنت دے اندر جانا ہے اللہ فرماتے نے میرے بندے میں تیرے اتے اپنی مرضی بڑی چلائی، میں تیرے اتے اپنی مرضی چلائی دنیا دے اندر، ہوں تو محنت کر کے آگے ہے، ایمان والا سے نیک عمل کر لے، روزے رکھ رکھ کے تھک گیا ہے، قرآن پڑھ پڑھ کے تھک گیا ہے، نمازاں پڑھ کے تھک گیا ہے، تے میں رب صلہ دین لگا وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ، جنت میری تے مرضی کیوں جی میں تو کسی کا رب ہے، اور گھر جو کوئی گھر ہے ایویں سمجھو مینو تھوڑے وچوں کوئی لے جائے اپنے گھر تے آ کے کاری صاحب گھر میرا تے مرضی یہ ہونا ہی نہیں، یہ ہونا ہی نہیں، گھر والا ہوں دیتا تے رب آندے نے جنت میری تے مرضی۔ اجے بھی تانوں خوشی نہ ہوئے، جنت میری تے مرضی وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ، اور بندے دنیا تے میریاں مندا رہیا، سب کچھ چھڈدا رہیا، اج تو آکھی جا میں رب منی جاواں گا، نُزُلًا مِّن غَفُورٍ رَحِيمٍ۔ تے جنت جڑی ہے اوتھے زندگی ملے گی تے ہمیشہ دی، جنت وچ موت آنی، بولو موت آئے گی، دنیا تے بچ سکدے تے جنت وچ موت آ سکدی، تے دوجے محلے بھی موت آنی، نہ جنت دے اندر نہ جہنم دے اندر موت نہیں آئے گی۔ اے تے قرآن ہے نا، آؤ ہن ذرا حدیث نے اندر میرے تے تواڈے پیغمبر جناب محمد اچھی کہہ دے ہو آقا نال پیار نہیں جی کرتے کنا کو کیویں دے امتی ہو تسی، وہ کیویں دے امتی ہو جنہاں دے ترلے کر کے درود پڑھایا جائے، اے تہاڈا تقاضا ہے امتی دا، میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے، ہن آؤ ذرا غور کر لو، اب تسی دنیا تے آندے ہو نا گھر بنانا ہے، اے بھی ہوئے اے بھی ہوئے اے بھی ہوئے اے بھی ہوئے اے بھی ہوئے، پیسے جیب چ نہ ہو پر تمنا تے ہے، کیوں جی پیسے جیب چ نہیں تمنا ہے، تے جنت دے اندر کی ہوئے گا؟ اے روایت صحیح البخاری دے اندر، وہ بیٹے کی گل ہے بکرے بکرے ہو جاؤ، اٹھ جاؤ کھڑے ہو جاؤ، تمہیں کسی نے جمعے کے آداب نہیں سکھائے، کھڑا جا تو بھی ادھر آ جا، جوانی جو پہنچ گئے تجھے تک سمجھ نہیں آئی جمعہ کیویں پڑھنا ہے، نہ تہاڈے ماں باپ نے سمجھایا نہ کسی نے سمجھایا، انا للہ و انا الیہ راجعون۔ یہ روایت صحیح البخاری دے اندر
توجہ 7423 نمبر حدیث ہے تے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل درجتین ما بینہما جگہ دے پیر علیہ السلام فرماندے نے من آمن باللہ ورسولہ واقام الصلاۃ وصام رمضان کان حقا علی اللہ ان يدخلہ الجنہ حاجر فی سبیل اللہ او جلس فی ارضہ التي ولد فیہا قالوا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم افلا ننبئ الناس بذالک قال ان فی الجنة 100 درجة اعدها اللہ للمجاہدین فی سبیلی کل درجتین ما بینہما کما بین السماء والارض فاذا سألتم اللہ فاسألوا اللہ الفردوس فإنه أوسط الجنة وأعلى الجنة وفوقه عرش الرحمن ومنه تفجر أنهار الجنة أو كما قال النبي صلی اللہ علیہ وسلم جگہ دے پیر علیہ السلام فرماندے نے اور جڑا بندہ اللہ تے او دے رسول تے ایمان لے آئے کدے تے بولو کدے تے اللہ تے او دے ایمان ہے جے اور بولو ایمان ہے جے اللہ نے آکھیا جھوٹ نہیں بولنا کدی چھڈیا جے اللہ نے کہا جھوٹ نہیں بولنا کدی چھڈیا رب دے ایمان ہے نا آقا فرماندے نے جھوٹے بندے تے رب دی لعنت کدی بچے ہو اے ایمان ہے رب تے تے رسول تے سکا میں صدقے یا رسول اللہ میں واری یا رسول اللہ مرضی اپنی زندگی دی گزاراں گا یا رسول اللہ پر امتی تہاڈا ہی ہے اور بیوی تہاڈی کمائی کھائے تہاڈے گھر دے اندر تے تعریف گوانڈیاں دی کرے وارا کھاندا جے اور تسی او برداشت نہیں کرتے رب تے ایمان لے آؤ رب دی نہ منو رسول تے ایمان لے آؤ رسول دی نہ منو انہاں دو ہستیاں کیویں گل وارا کھائے گی آقا فرماندے نے جڑا رب تے ایمان لے آندا ہے رسول تے ایمان لے آندا ہے تے کردا کی ہے وَأَقَامَ الصَّلَاةَ نمازاں بھی بولو ذرا نمازاں بھی جتھے پھس جاندے ہو بولدے نہیں جتھے پھس جاندے ہو بولن جو گئی نہیں نمازاں بھی کنیاں پڑھو گے وعدہ کرتے ہو آقا فرماندے جڑا اللہ تے ایمان لے آندا ہے رسول تے ایمان لے آندا ہے نمازاں بھی پڑھدا ہے تے روزے بھی رکھے گا آقا فرماندے نے جڑا بندہ چار کام کرے گا اللہ دا حق ہے کہ اپنے پھر اس بندے نو اس بندی نو جنت عطا کر دے رب تے فرض ہے خالی یہ نہیں یا اللہ تو ساڈا خالق کے پاس ٹھیک ہے احکام مننے پین گے ملاوٹ چھڈنی پے گی گناہ چھڈنے پین گے اصل وچ نا گل پتہ کی ہے تسی سارے اللہ نو منن والے ہو میں گواہی دے رہا یقین جانو تہاڈی یہ گواہی تہاڈے گھر وچوں بھی کوئی نہیں دے گا میں گواہی دے رہا کہ تسی سارے اللہ نو
منن والے ہو اور سارے رسول اللہ نو بھی منن والے ہو صلی اللہ میں گواہی دینا گارنٹی دینا تھوڑی اور کسی کو اپنی گارنٹی لے کے ویکھیا جی اللہ نو منن والے ہو پر اللہ کی منن والے گل سمجھ میں چاہیے اللہ نو مانتے ہو میں گواہی دینا پر اللہ دی نہیں مانتے یہ ذرا سوچو رسول اللہ نو مانتے ہو پر رسول اللہ دی کدی منی ہے ایمان ایمان کا جنازہ ہی کر چھڈیا جے بغیر امامت دے دفنا چھڈیا جے اپنے ایمان نو اور کیڑے گندے کنارے دے اندر اپنے ایمان نو دفن کر دیتا جی تے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ اس بندے نو جنت دا داخلہ عطا کرے گا اگر وہ ہجرت کر کے بھی گیا تد بھی جتھے پیدا ہوئے اوتھے رہ کے رب دی مندا رہیا رسول دی مندا رہیا اے کم کردا رہیا تے دنیا تو چلا گیا انہوں بھی اللہ جنت عطا کرن گے صحابہ نے آقا اسی لوگوں نو دس نہ دئیے تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے میرے صحابہ جڑا اللہ نے جنت بنایا او دے 100 درجے نے 100 منزلہ نے کنیاں منزلہ ایتھے تے ایک لینٹر پہ جائے تے پیر زمین تے نہیں لگدے تے اللہ نے 100 منزلہ جنت عطا کرنی ہے جگاں دے پیر علیہ السلام فرماتے نے کہ او 100 منزلہ دے اندر 100 درجیاں دے اندر کنا فاصلہ ہوئے گا کنا گیپ ہوئے گا اور رحمت مسجد دے اندر آن والے ہو کئی وہ بھی بد نصیب نے جڑے ایس گلی دے اندر مسجد وچ آنا نصیب نہیں ہوندا کئی ایس گلی دے اندر 10-15 سال کم از کم گزر گئے مسجد نو پر ایس گلی چوں ایتھے آنا نصیب نہیں سامنے ہو مسجد وچ آنا نصیب نہیں ادھروں مسجد وچ آنا نصیب نہیں تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے ایک منزل تو دوسری منزل دے درمیان پتہ جے کنا فاصلہ ہوئے گا آقا فرماندے نے جویں 7ویں آسمان تو 7ویں زمین اینا فاصلہ ایک منزل دے درمیان ہوئے گا اللہ نصیب کر دے وے اللہ نصیب کر دے وے وہ دے واسطے کچھ کرنا بھی پائے گا کرو گے نا اور تیاری کرو گے تے آؤ جنت کیڑی جنت دے اندر تہاڈا استقبال ہونا ہے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے صحیح البخاری دی روایت ہے 3251 نمبر حدیث ہے تے میرے آقا فرماندے نے ان فی الجنتی لشجرۃ یسیر الراکب فی ظلھا 100 عام لا یقطعها آمینہ دلال علیہ السلام فرماندے نے جنت وچ ایک درخت ہے مووی تسی درخت لگا ہوئے چھاویں بیٹھ جائے ٹھنڈ پہ جاندے نو اے سی نال ٹھنڈ نہیں پیندی جنی درخت تلے ٹھنڈ پہ جاندی تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے جیڑا جنت دے اندر درخت ہوئے گا ایک بندہ برق رفتار گھوڑے تے سوار ہو جائے او بندہ ان سب تو تیز یعنی F16 تو زیادہ سپیڈ والا گھوڑا ہوئے تے آمینہ دلال فرماندے نے 100 سال تک او بندہ گھوڑے نو دوڑاندا جائے کتے بھی سپیڈ گھٹ نہ کرے
تے آقا فرماندے نے 100 سال سفر کرے تے اس جنت دے ایک درخت دا سایہ پورا نہیں ہو سکے گا. ایتھے استقبال نہیں دل کرتا کرام. 100 سال بندہ گھوڑے تے دوڑتا جائے ایک درخت دا سایہ نہیں مکے گا. سبحان اللہ. ہوں تے کہہ دے سبحان اللہ. اور آقا فرماتے ہیں جڑا ایک دفعہ سبحان اللہ کہتا وہ جنت چ ایک درخت لگ جاتا. کوئی جی پتہ جی کہڑا 100 سال والا تے جے لوانے جو تہاڈی مرضی رہندے بھی پٹانے جو تہاڈی مرضی. قرآن سن کے سبحان اللہ آکھیا کرو. تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا او جنت جیڑی ہے اینی وسیع ہوئے گی, اینی عالی شان ہوئے گی. اس جنت دے اندر میں رب نے حوراں بھی رکھیاں نے, خوبصورت نے, خوبصیرت نے. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے لَرَوْحَةً فِي سَبِيلِ اللَّهِ أَوْ غَدْوَةٌ خَيْرٌ مِّنَ الدُّنْيَا وَمَا فِيهَا وَنَقَابُ قَوْسِ أَحَدِكُم مِّنَ الْجَنَّةِ أَوْ مَوْضِعُ قِيدٍ يَعْنِي صَوْتَهُ خَيْرٌ مِّنَ الدُّنْيَا وَمَا فِيهَا وَلَوْ أَنَّ امْرَأَةً مِّنْ أَهْلِ الْجَنَّةِ اطلعت الى اہل الارض لازات ما بینہما ولملأته ریحا ولنسیفها على رأسها خیر من الدنیا وما فیہا. جگاں دے پیر علیہ السلام فرماندے نے اور جڑا بندہ اللہ دے رستے دے اندر ایک دن گزار دے یا ایک رات گزار لیندا ہے کتھے کتھے بولو کتھے تسی کتھے آئے ہو ایتھے فیکٹری دا حساب کرنا ہے کہ آرڈر بک کرنا آئے ہو. کوئی آرڈر بک کرنا آئے ہو جنت دے نال ہی دھڑی دا سیر لے جاندا نہیں جنت دی بکنگ واسطے. تے آقا فرماتے ہیں جیڑا بندہ اللہ دے رستے دے اندر ایک دن یا ایک دن یا ایک رات کی گل ہو رہی. آقا فرماتے ہیں گزار دیندا ہے نا ایک دن یا ایک رات اللہ دے رستے چ گزاردا ہے اس بندے نو اس تو بہتر کوئی چیز نہیں کہ جنت دے اندر ایک ہاتھ جگہ لب جائے. صرف ہے کنی ایک ہاتھ جگہ. تے جگہ دے پیر علیہ السلام فرماندے نے جس بندے نو جنت ایک ہاتھ جی لب گئی نا فٹ 1.5 فٹ ہی ہونا کیوں جی نہیں ہے نا فٹ 1.5 فٹ جنوں جنت مل گئی اس بندے نو دنیا تے دنیا دی ساریاں سہولتاں نال وہ بہتر ہوئے گی. جنہیں ایک رات ایک دن لا لیا تے جنہیں 40 سال لا لیا جنہیں 50 سال لا لیا موجہ نہیں انہوں دیا. اللہ سانو بھی اوویں دا بنا دے. جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا تواڈے حافظ روڈ تے بازار لگدے ہیں نا کتے جمعہ بازار کتے اتوار بازار کتے ہفتہ بازار کتے بدھ بازار منگل بازار کوئی میں کہ شاید کسائیاں نال چھٹی کیتی بازار لگدے نے بازار. تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے
جنت دے اندر ایک بازار لگے گا، جنتی اپنے گھراں دے وچوں نکل کے، اپنے محلاں دے وچوں نکل کے اس بازار دے اندر جان گے تے جگاں دے پیر فرماندے نے اس بازار دے اندر ایک ہوا چلے گی، اس ہوا دے نال اللہ انہاں ساریاں دے چہریاں نو چمکدا بنا دیں گے۔ کسے نو فائزہ بیوٹی کریم لان دی لوڑ نہیں پے گی، کسے نو فیر اینڈ لولی لان دی ضرورت نہیں پے گی۔ مرد گئے نے بازار دے اندر تے بیویاں محل دے اندر، اللہ ہوا چلان گے، اے چہرے جڑے نے چاند دی طرح چمکدے ہون گے، اور جویں 14ویں دی رات چاند چمکدا ہے، ہوا چلے گی۔ اللہ نے پاؤڈر ہی ایسا لانا ہے، میک اپ بھی ایویں دا کرنا ہے کہ 14ویں رات دے چاند دے طرح چمکدے ہون گے۔ آقا فرماندے نے انہوں زکام نہیں ہوئے گا، نزلہ نہیں ہوئے گا۔ جگاں دے پیر فرماندے نے اے واپس آن گے، انہاں دے محل دے اندر کسے بندے نو پیشاب دی حاجت نہیں ہوئے گی، کسے نو پخانے دی حاجت نہیں ہوئے گی۔ جگاں دے پیر فرماندے نے انہاں دے برتن سونے دے ہوں گے، انہاں دے کنگھی جیڑی ہے سونے چاندی دی ہوئے گی، تے جیڑیاں انگیٹھیاں بردیاں ہوں گیاں انہاں دے وچوں عود دی خوشبو آئے گی۔ تے جگاں دے پیر فرماندے نے انہاں جنتیاں نو جنت دے اندر پسینہ بھی آئے گا، تے جڑا پسینہ اے دی خوشبو کستوری دی ہوئے گی۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے کہ اللہ جاندے ہی ہر بندے نو 2 بیویاں دیں گے۔ کنیاں؟ ڈرتے ہو؟ ڈرتے ہو؟ کرو مارنا پہ ڈرتے ہو؟ جے دوجی دا نام لیا دے خیر گھر وچ رہنی، ڈرتے ہو نا؟ جے ڈر نہیں تے ہو رہے کی تہاڈا نہیں میں نام لیندا۔ 2 بیویاں جنت دے اندر جاندے ملن گیاں، تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا انیاں خوبصورت ہون گیاں۔ اوے نوجوانوں حسن پرستو، کسے دی خوبصورت بیٹی ویندے ہو تے مر جاندے ہو، گناہاں دے پیچھے مر جاندے ہو، تہاڈی غیرت دا جنازہ نکل جاندا ہے، اے کیوں نہیں سوچ دے؟ اور کسے دی خوبصورت بیٹی نو ویکھ کے مردے ہو، اس تو پہلے کیوں نہیں مردے؟ تہاڈے گھر دے اندر بھی بہن ہے وے، بیٹی ہے وے۔ آقا فرماندے نے اینی خوبصورت و بیویاں ہون گیاں۔ اب میرے ول تکیا جے، اے جیڑی ہڈی ہے، آقا فرماندے نے دے اندر جیڑی میکھ ہے، جگاں دے پیر فرماندے نے انہاں بیویاں دی اے ہڈیاں دی میکھ بھی نظر آئے گی۔ اللہ اللہ سبحان اللہ سبحان اللہ۔ تے اے جڑے جنتی ہون گے انہاں دی آپس دے اندر لڑائی ہونی، تے جڑیاں بیویاں ہون گیاں انہاں دی بھی لڑائی ہونی، اوتھے کوئی بھی سوکن نہیں بنے گی۔ تے کئی عورتاں سوچ دیاں نے، کئی بندے سوچ دے نے، کئی مسئلہ بھی پوچھ دے نے، اے جناب دسو ایک بیوی او دا خاوند فوت ہو گیا ہے، چنگا سی، انہیں پھر شادی کی تھی، تے 2 خاوند نے جنت وچ، وہ کدے نال ہوئے گی؟ جنت وچ جڑا دنیا تے چنگا ہوئے گا وہ دے نال ہی ہونا،
جنہیں دنیا تے ڈانگ چکی وہ ہوئے گی نہیں. اور اللہ ذوالجلال دی قسم دے میں 180 تفاسیر دا مطالعہ کیتا ہے اور ایک تفسیر دے اندر بڑا عجیب واقعہ پڑھیا ہے. انہوں نے لکھا ہے جڑا بندہ نمازی ہے کی ہے بولو کی ہے پھر بولو نمازی ہوئے گا اور دنیا دے حسن دے پیچھے جان والے ہو اور میں تمہیں موج کرا جاواں. جگاں دے پیر فرماندے نے نمازی بندے نو ایک ایک نماز دے بدلے اللہ ایک ایک حور عطا فرما دیں گے. ایک نماز دے بدلے ایک حور لینی ہے جی بولو. تے اللہ دی قسم ہے آ جڑے بڈھے بڈھے بابے بیٹھے جے اور جنہیں 30 سال 40 سال 50 سال لگ گئے نمازاں تے کیوں جی پھر موجہ نہیں توڑی ہے اجے بھی پریشان ہوندے ہو. نوجوانوں تسی بھی نمازاں پڑھو گے اور دنیا دے لنگور چھڈو دنیا دے لنگور چھڈو تے جنتی حور ول تکو. ایک نماز دے بدلے تے تہاڈی مرضی ہن کنیاں حوراں تے قبضہ کرنا چاہندے ہو بس ایک نگاہ پہ ٹھہرا ہے فیصلہ تہاڈے ہاتھ وچ. رب کو جنہ لینا چاہندے ہو لے سکدے ہو. تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے جنت دے اندر کوئی بندہ بڈھا ہو سکدا ایتھے تے شادی ہوئی جوان سی 2-4 مہینے گزرے ٹینشناں ملیاں تے پیکج ہی بدل گیا جوانی والا پیکج بڑھاپے دے اندر کنورٹ ہو گیا اور کرم والی نے جوانی نو ختم کر دیتا بڑھاپے وچ لے آندا ہے. آقا فرماندے نے جڑا جنت وچ جائے گا اوتھے کدی بڑھاپا نہیں آئے گا. ایتھے محنت کر لو اس جوانی واسطے تے آخری گل بھی نوٹ کر لو جگاں دے پیر فرماندے نے جنت بھی لب جائے گی استقبال بھی ہو جائے گا محل بھی لب جان گے حوراں بھی تمنا ہے جی نا اعتماد بھی ہے جی اپنے ہمارے تے توقع ہے نا کہ جنت رب دے گا. تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے سب کچھ مل گیا ہے. اللہ پاک تشریف لے آن گے اللہ فرمان گے میرے بندے ہو میری بندی ہو میرے تے ایمان لے آن والے ہو ایمان لے آن والی ہو میرے نبی تے ایمان لے آن والے ہو ایمان لے آن والی ہو نمازاں پڑھن والے ہو نمازاں پڑھن والی ہو روزے رکھن والے ہو روزے رکھن والی ہو میں تانوں اینا کچھ دے دیتا ہے راضی جے رب پوچھ دے راضی ہو اور راضی ہو بول دے نہیں راضی ہو نا بندے کہیں گے اللہ کوئی کسر چھٹی گئی اللہ تو کوئی کسر چھٹی کوئی کسر نہیں چھٹی تے اللہ فرمان گے اصل تو فاٹے رہ گیا ایسے نکے نکے تحفے نے اصل تحفہ رہ گیا جنتی ویکھن گے یا اللہ ان مزاق تے نہ کر سب کچھ دے چھڑی آئی تے اللہ فرمان گے میرے ہو بندے ہو اجے تے میں تانوں اپنا دیدار بھی کروانا ہے سب تو بڑی نعمت جنت دی اجے میں تانوں اپنا پھر آکھو اپنا اور دنیا دے لنگوراں دے دیدار کرنے والے ہو رب آپ فرماتے نے میں اپنا دیدار کروانا ہے آقا نے فرمایا تے صحابہ دے سونے رب نو کیویں ویکھاں گے تے قرآن آندا ہے
وجوہ یومئذ ناظرہ الی ربہا ناظرہ۔ اللہ فرماندے نے میرے بندے ہو اس دن کئی چہرے اینے ترو تازہ چمک دے ہون گے تے نالے اپنے رب دا دیدار بھی کردے ہون گے۔ صحابہ دے سونے کیویں ویکھاں گے تے میرے آقا فرماندے نے میرے صحابہ 14ویں رات دا چن چمکدا ہوئے تے تسی ویکھو۔ آقا فرماندے نے ویکھدے ہو؟ جی آقا سونیا۔ آقا فرماندے نے تہاڈی اکھاں نوں کچھ ہوندا نہیں سونیا۔ تے آقا فرماندے نے جویں 14ویں رات دے چمکدے چن نوں ویکھیا اکھاں نوں کچھ نہیں ہوئے گا، اسی طرح رب دا دیدار ہوئے گا تے کچھ نہیں ہوئے گا۔ اللہ مینوں تانوں اس جنت دا استقبال دا حقدار بنا دے وے، جنت دا حقدار بنا دے وے، اپنے دیدار دا حقدار بنا دے وے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تمام اکابرین اور جید علماء کی پرانی نایاب تقاریر اور یوٹیوب پر پہلی مرتبہ قرآن پاک کا ترجمہ پنجابی اشعار میں سننے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب ضرور فرمائیں۔